والفجر وليال عشر مفسرین کہندے نے انہاں 10 دناں تو مراد ذی الحجہ دے ایام نے تے جڑا سانو سب نالوں پہلا کام کرنا چاہیے ضرور کرنا چاہیے میرے پیغمبر دے صحابہ فرماندے نے جدو اسی ذی الحجہ دا چن دیکھ لیندے بازار دے اندر چلے جاندے بازاراں دے اندر چلے جاندے بابا سے بلند سی تسبیحات بیان کردے کیڑے الفاظ کہندے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دے صحابہ اپنی زبان وچوں انہاں الفاظاں نوں جاری فرماندے نے اللہ اکبر لا وللہ الحمد اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا میرے پیغمبر دے صحابہ انہاں کلمات نوں باواز بلند پڑھ دے تاکہ لوگاں نوں ترغیب دلان واسطے ذی الحجہ دا چن نظر آ گیا ہے ذی الحجہ دا چن نظر آ گیا ہے پہلے سانو یہ کام کرنا چاہیے دوسرا کیڑا کام